اجے بھی پوچھنا کہ حسین کی ہے اجے بھی پوچھنا کہ حسین کی ہے پھر کلی اپنی فرمائش کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی دلائی بیٹھا آج اسی بھی ماشاءاللہ بھائی تارک نے انہیں انتظام کیتا تو تو سانو سارے نو اکٹھا کیتا اپنی چھوٹی جی کلی سرکار دی آمد واسطے سجائی کیوں سجائی ہے کہ سرکار اتنے تشریف لے کے آؤ اور ساڈا ایمان تے کیتا ہے جتھے نبی دے ذکر دی محفل ہوئے اتنے سرکار تشریف لے آتے ہیں رب بھی پسند کا نظارہ پہ کرتا ہے رب دے فرشتے بھی کرتے پے اور صرف تسی نہیں سرکار دا ذکر سنتے پے بلکہ ہزارہ دی تعداد چ فرشتے بھی سرکار دا ذکر پہ سنتے میں انشاءاللہ دو تین شعر چیزیں پڑھ کے میں اپنے بیان والے پاسے آن لگا یہ فرمائشہ صرف دو شعر پڑھنے نے پھر انشاءاللہ بیان تو سنانا ہے وہ بھی انشاءاللہ نورانی وجدانی بیان ہوئے گا اللہ دے حکم دے نال مل کے پڑھو کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی لائی بیٹھا میں آس مدنی جڑا جڑا آس لا کے بیٹھا ہے یار جنہیں نہیں آس لائی وہ دے نال میری کوئی التجا نہیں جڑا آس لا کے بیٹھا ہے سجا چک کے مل کے کہنے کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی لائی کلی اپنی سجائی بیٹھا میں آس پڑھی جاؤ تو ہڈی بھی حاضری لگ جائے گا کو مقرر کے نال سال میرا تھوڑا جا ساہ بھی کڑوا دیا کرو پڑھے ذرا کلی اپنی میں آس مدنی دلائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی لائی بیٹھا کیونکہ میرے میرے حضور امنے ہوتا ہے محفل سجائی بیٹھا بیٹھا کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی لائی بیٹھا میں آس مدنی یہ سنو گے انشاءاللہ مزہ آئے گا اور چل کے جبریل چل کے جبریل عرشاں کو آیا اور رب دا پیغام میں آ سنایا اور رب دا پیغام میں آ سنایا کی پیغام سنایا کہ تیری خاطر خاطر تیری خاطر خاطر تیری خاطر اے حبیبہ میں عرش اپنا سجائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا میں آس مدنی اور اس کلام دا آخری شعر پڑھن لگا میں پھر انشاءاللہ بیانے کی عقیدہ پیش کر رہا سارے عقیدہ لے لوگ بیٹھے شاعر کہتا او نو منیا او نو منیا ہو جویں رب نو منیا پاگ رولا عقل دے انیا پاگ رولا عقل دے انیا کہ تویوں قبلہ آئے ہائے ہائے تویوں قبلہ تے تویوں کعبہ بھلو تویوں قبلہ تے تویوں کعبہ تویوں قبلہ تے تویوں کعبہ میں تو مقدی مکائی بیٹھا کلی اپنی سجائی بیٹھا میں آسم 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 او نو منیا تویوں کے بھیلا تے تویوں کعبہ بولو تویوں کے بھیلا تے تویوں کعبہ تویوں کے بھیلا تے تویوں کعبہ میں تو مقدی
اللہ سلامت رکھے تہاڈی محبت حضرات تیرے تے میرے کریم آقا پہلے تو میں قرآن پاک دی آیت تلاوت کی تہاڈے سامنے کل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا اللہ نے اپنے قرآن دے اندر واضح طور تے فرمایا اے جڑا میں تانوں دین دے چھڈیا جڑی نماز دے چھڈی جڑا قرآن دے چھڈیا حج تے زکاتاں دے چھڈیاں فرمایا اے جتنا بھی دین تانوں دے چھڈیا میں تہاڈے کول اس دین دا اجر نہیں منگدا اس دین دا اجر نہیں منگدا فرمایا الا المودۃ فی القربا فرمایا اگر تہاڈے کولوں کچھ منگدا تے اپنے قرابت داراں دی محبت منگدا میرا اج دا ٹاپک بھی یہی ہے کہ میں سرکار تو گل شروع کرنی سرکار دی آمد دا مہینہ ہے انشاءاللہ تانوں چند گلاں نبی پاک دیاں سناواں گا اور چند گلاں نبی دی آل دیاں سناواں گا اگر کوئی تسی جاگدے بیٹھے رہے تو ایک دو گلاں نبی دے یاراں دیاں وی سنا چھڈا کیونکہ اسی الحمدللہ اہل سنت سنیاں اور سانوں اس گل تے فخر ہے اساں رب نو بھی مندے ہاں رب دے یار نو بھی مندے ہاں اساں نبی دے یاراں نو بھی مندے ہاں اساں اللہ دے ولیاں نو بھی مندے ہاں الحمدللہ میں حسنی حسین دی سید زادہ جناب غوث پاک مولا علی دی اولاد علی دی اولاد ابو بکر صدیق دے نوکر ساڈا سلسلہ نقشبندی حضرت ابو بکر صدیق نہ جا کے ملتا ہے میرا نبی دا ایک ایک یار جنتی ہے اور میرے نبی دے ایک ایک یار نے نبی دی آل دا مقام دا چھڑیا نبی دی آل دا مقام کی اے ہن میں تانوں چند ملفوظات تہاڈے سامنے گوش گزار کرنے نے جڑا جاگدا بیٹھا ہے ایک باری گج وج کے بولے سبحان اللہ یا اللہ جڑا سب تو اونچا بولے اسے سال مدینے جاوے یا اللہ جڑا ہور اونچا بولے اسے سال اپنے امی تے ابو نال مدینے جاوے یا اللہ جڑا ہور اونچا بولے اج رات جا کے بستر سے سوے خواب وچ کملی واد آیا بس تسی ذرا سبحان اللہ دا پٹرول نہیں رکھنا تو میں چلی جانا حضرات میرے تے تیرے کریم آقا سرکار مسجد قبلہ تین ہے مسجد قبلہ تین ہے سرکار میرے تے تیرے کریم آقا آپ نماز پہ پڑھاندے نے میرے نبی دے یار پیچھے نماز پڑھتے ہیں اور مسجد قبلہ تین دا واقعہ الحمدللہ 2017 دے اندر میں عمرہ شریف دی سعادت اللہ نصیب فرمائی کر کے آئے اور میں انہاں گناہگار رکھا نا مسجد قبلہ تین دی زیارت بھی کیتی اور نفل بھی ادا کیتے اور او مسجد ہے جڑی دو قبلے والی مسجد ہے اور قبلے بھی تھوڑا جہا فرق نہیں ہے بلکہ دوویں قبلے ایک دوسرے دے اپوزٹ قبلے اپوزٹ قبلے نے تھوڑا جہا فرق نہیں جے ایک قبلہ سامنے تے دوسرا پیچھے دو قبلے والی مسجد اپنی اکھاں نال زیارت کیتی ہن تیرے تے میرے کریم آقا سرکار نماز پہ پڑھاندے نے میرے نبی دے یار پیچھے نماز پڑھدے پے حضرات گرامی قدر میرے تے تیرے کریم آقا مسجد قبلہ تین دے اندر نماز پہ پڑھاندے نے میرے نبی دے یار پیچھے نماز پڑھدے پے نے نماز پڑھدیاں میرے تے تیرے کریم آقا دے دل دے اندر خیال آیا فرمایا سونیا ربا سونیا سا بیت المقدس ول منہ کر کے نماز پڑھنے میرا دل پیا کردا ہے سونیا جے تو حکم دے دے جڑا میرے بابے ابراہیم نے تیرا کر خانہ کعبہ بنایا میرا دل پیا کردا ہے سونیا ربا جے تو حکم دے دے اسا خانہ کعبہ ول منہ کر کے نماز پڑھیے حضرات میرے تے تیرے کریم آقا سوچ دے پے نے دوران نماز سوچ دے پے نے سرکار نماز پہ پڑھاندے نے میرے نبی دے یار پیچھے نماز پڑھدے پے نے تو رب نظارہ پیا کردا ہے میرا یار کی سوچدا پیا ہے حضرات اج دا خشک مولوی آکھدا ہے اگر قرآن نماز خیال آ جاوے تے نماز ٹٹ جاندی ہے اور رب کعبہ دی قسم اوے سانو سنیاں نو جنے در نماز دے اندر یار دا خیال نہ آوے اوے ساڈی ہوندی نہیں اوے ساڈی ہوندی کوئی نہیں حضرات سرکار نماز پہ پڑھدے نے میرے نبی دے یار پیچھے نماز پڑھدے پے نے 4 رکعتاں دی نماز ہے 4 رکعتاں دی نماز ہے ارے 2 رکعتاں پڑھیاں گئیاں نے 2 رکعتاں باقی نے حضرات رب نظارہ پیا کردا ہے جدوں رب نے ویکھیا ہے کہ میرا محبوب کی سوچدا پیا ہے فرمایا جبریل جا چلا جا ہائے ہائے جبریل جا میرے یار دے کن وچ جا کے آکھیا سونیا کملی والیا سونیا بدوحا دے مکھڑے والیا ولیل دیاں زلفاں والیا علامہ نشرہ دے سینے والیا کملی والیا سونیا رب پیا فرماتا ہے کہ ساری کائنات تیرے صدقے وچ پیدا فرمائی ہے کملی والیا کوئی آپ
بندہ ہوے تیرے تے میرے ورگا گناہگار بندہ ہوے رب دے سامنے ہاتھ اٹھا کے دعاواں کردا ہے رو رو کے دعاواں کردا ہے گڑگڑا کے دعاواں کردا ہے اور رب کعبہ دی قسم ہے جدوں اپنے نبی دی واری آئی ہے اپنے یار دی واری آئی ہے فرمایا کملی والے او ساری کائنات ایک پاسے وے او میرا یار ایک پاسے فرمایا میرا یار ایک پاسے وے رب اپنے یار نال بڑا عشق کردا ہے تے اپنے یار دی یاد نال بڑا عشق کردا ہے اگر تساں وی عشق کردے ہو تے پھر مل کے کہنا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا ادھر سجایا چوکے جدی ماں بچپن اندر بدر دیا لوریاں دیتی رہی ہے وہ چپ گئے گا جدی ماں بچپن تو لے کے ہون تک دروندے پاک دیا لوریاں دیتی رہی ہے تیرا مل کے کہنا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ راوے خدا وہ جتھے چاہے چکا تیرے عاشق دا سر وہ جتھے چاہے چکا تیرے عاشق دا سر نہ کعبہ کہ نہ کربلا نہ کعبہ کہ نہ کربلا ویکھدا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ خدا ویکھدا سرکار قرآن نماز سوچتے پہ ہن 4 رکعتاں دی نماز ہے اور 2 رکعتاں پڑھیاں گئیاں 2 باقی نے بولو یار سبحان اللہ کنیاں باقی نے 2 پڑھیاں گئیاں 2 باقی نے جو جبریل آ کے کان وچ آکھیا نا کملی والا رب پیا فرماندا ہے ساری کائنات تیرے واسطے پیدا کیتی سونیا جدھر تیرا دل کردا منہ کر کے نماز پڑھی جا فرمایا تو تے کعبے دا وی کعبہ ہے تو تے کعبے دا وی کعبہ ہے سونیا جدھر دل کردا ہے منہ کر کے نماز پڑھی جا اور نبی نے بڑا باشعور نبی اللہ اور سرکار نے انہیں انتظار کہ میں رب دی عبادت پیا کردا رب دی بندگی پیا کرنا تے جدوں نماز فارغ ہوے گی تے آ بھی خانہ کعبہ ول منہ کر لاں گا تے اپنے یاراں دا بھی کروا چھڈا سرکار نے انہیں انتظار نہیں کیتا 2 رکعتاں پڑھیاں 2 باقی اور سرکار نے دوران نماز ہی اپنا رخ بیت المقدس سے موڑ کے خانہ کعبہ ول کرنا شروع کر دیتا اور 10 صحابہ عشرہ مبشرہ دے جنہاں نوں قرآن نے جنت دی بشارت دی چھڑی انہاں جدوں سرکار دا رخ پھردا ویکھیا نا انہاں بھی میرے نبی دے پیچھے پیچھے رخ پھیرنے شروع کر چھڑے باقی سارے صحابی نماز پڑھدے رہے جدوں نماز فارغ ہوئی مکمل ہوئی سرکار نے دعا کروائی دعا کروان تو بعد سرکار نے اپنا رخ انور اپنے یاراں ول موڑیا تے موڑ کے سرکار فرمایا یار میں تہاڈے کول ایک گل پوچھنی چاہنا یاراں نوں آکھیا میرے یارو اے تے مینوں پتہ تسی سارے جنتی جی سرکار فرمایا اے تے مینوں پتہ تسی سارے جنتی جی فرمایا لیکن مینوں اے دسو جنہاں نے میرے مگر منہ پھیرے کیوں پھیرے جنہاں نہیں پھیرے کیوں نہیں پھیرے کیوں نہیں پھیرے جواب صحابیاں منہ نہیں پھیرے انہاں دے کوئی جنتی نہ ہو جو شک سارے جنتی انہاں اپنی اپنی نا عقل دے مطابق جواب دیتا فرمایا کملی والے تسی آقا ہو سی تواڈے غلام کسی نے فرمایا سونیا تواڈا منہ پھیرنا ہو رہے ساڈا منہ پھیرنا ہو کسی نے آکھیا سونیا اسی کیا تواڈا منہ پھیرنا کوئی حکمت ہے تساں حکم دیو کہ پھیراں گے سارے جواب دے چھڈے ہن منہ پھیرن والے دی واری ہے دس صحابہ سرکار فرمایا تساں کسے نوں پوچھ کے منہ پھیرے رب کعبہ دی قسم ہے دس صحابہ یک زبان ہو کے بولے فرمایا کملی والیا لا سا بیت المقدس نوں جاندے ہاں لا سا خانہ کعبہ نوں جاندے ہاں سونیا ساڈے واسطے تیری گھٹ کعبہ ہے جدھر جدھر تو مڑدا جائے گا
فرمایا کملی والیا نا سا بیت المقدس نو جوڑ دے سونیا نا اسی خانہ کعبہ نو جوڑ دے سونیا ساڈے واسطے تے تیری کنڈ کعبہ ہے سونیا جدھر جدھر تو مڑدا جائے گا ادھر ادھر تیرے عاشق مڑدے جان ہن سرکار دی نبی دی کنڈ نو یار کعبہ پہ کہندے نے یار دی کنڈ نو یار کعبہ پہ کہندے نے ہن انعام تے سرکار نو دینا چاہیے یار میرے یار میری کنڈ نو کعبہ پہ کہندے نے انعام دیا سرکار انعام دیتا کوئی نہیں انعام تو رب بھیجدا پیا ہے انعام تو رب بھیجدا پیا ہے رب فرمایا جبریل جا پھر واپس فرمایا یا اللہ کدھر جاواں فرمایا اشرف مبشر کی عطا لے کے چلا جا جا کے انہاں نوں خوشخبری سنا دے او تساں میرے یار دی کنڈ نو کعبہ کیا ہے جاؤ رب نے تانوں دنیا دے اندر ہی جنت عطا کر چھڈی پتہ لگ گیا جڑا دنیا دے اندر نبی دی کنڈ نو کعبہ کہے رب ایتھے جنت عطا کر چھڈدا ہے ایتھے جنت عطا کر چھڈدا ہے یہ نبی دے ذکر دی برکت اور نبی دے آل دی ذکر دی برکت نبی دی آمد دا مہینہ ہے حضرت موسیٰ علیہ السلام روز کوہ تے جانا تے رب نہ ہم کلام ہونا اور اللہ دے بڑے لاڈلے نبی صلی اللہ علیہ موسیٰ علیہ السلام ڈائریکٹ جا کے کوہ طور تے رب نال گلاں باتاں کرنیاں رب دے پیغام امت تک لے کے آنے امت دے پیغام رب کو جا پہنچانے حضرات گرامی قدر حضرت موسیٰ علیہ السلام روز کوہ طور تے جا کے رب نال گلاں باتاں پہ کردے نے او دنیا والے حضرت موسیٰ علیہ السلام جا کے رب نال گلاں باتاں پہ کردے نے جا کے امت دے پیغام رب نو دیندے نے تے رب دے پیغام امت نو حضرات وقت گزردا جا رہے ایک دن حضرت موسیٰ علیہ السلام دے دل دے اندر خیال آیا فرمایا سونیا ربا اج تیرے یار دا دن پیا کر جائے کہ تیری زیارت کر لوے تیرا دیدار کر لوے اللہ نے فرمایا موسیٰ میں تیرے وچ طاقت نہیں رکھی کہ تو میرا دیدار کر سکے میں سوئی دے نکے جنی جنت نمودار کیتی تے موسیٰ جڑے پہاڑ دے تو کھڑا ہے اے پہاڑ بھی قائم نہیں رہے گا حضرت موسیٰ علیہ السلام نے ضد کر لی فرمایا سونیا ربا میں ویکھنا رب فرمایا موسیٰ تیرے وچ طاقت نہیں رکھی حضرت موسیٰ نے جواب دیتا فرمایا سونیا ربا سونیا قرآن پڑھ کے میں ویکھیے زبور پڑھ کے میں ویکھیے انجیل پڑھ کے میں ویکھیے فرمایا ساری کتاباں پڑھ کے ویکھیاں نے انہاں وچ ایک تیرے یار دا بھی ذکر پڑھیا انہاں وچ ایک تیرے یار دا بھی ذکر پڑھیا او دنیا والے حضرت موسیٰ علیہ السلام نے ضد کر لیے حضرات رب نے ضد کر لیے فرمایا سونیا ربا تو فرمایا جدوں میرا یار آوے گا سانو کوہ طور تے کھڑا ہو کے اپنا دیدار نہیں کرواندا او جدوں تیرا یار آوے گا تو عرشاں دے کول بٹھا کے انہوں دیدار کروائے گا سونیا او بھی تیرا نبی ہوے گا میں بھی تیرا نبی ہے فرمایا موسیٰ تو کلیم بن کے آیا وا او حبیب بن کے آوے گا فرمایا تو کریم بن کے آیا وا فرمایا وہ حبیب بن کے آوے گا تے موسیٰ علیہ السلام کوہ طور تے گئے نے خدا دی قسمیں میں سوئی دے نکے جنا جلوہ نمودار ہے کوہ طور سر کے سوائے ہو گیا حضرت موسیٰ بھی کوہ طور تو تھلے آگے 80 آدمی بھی کوہ طور تو تھلے آگے اللہ آپ بندے دے نبی جو فرق پیا کر جائے فرمایا 80 بندے کوہ طور تو تھلے آئے سارے فوت ہو گئے لیکن اللہ دا نبی زندہ ہے اللہ دا نبی زندہ ہے حضرات جنہ حضرت موسیٰ علیہ السلام نے ہوش آئی تے رب نال ہم کلام ہوئے تے رب نال ہم کلام ہوئے پھر فرمایا سونیا ربا اپنے یار نو تو عرشاں دے کول بٹھا کے دیدار کرائے گا سونیا سانو کوہ طور تے دیدار نہیں کرواوندا معاملہ موسیٰ دے ہتھ دا چھڈے کہ تو کلیم بن کے آیا او حبیب بن کے آیا او حبیب بن کے آئے گا حضرت موسیٰ پوچھیا فرمایا سونے ربا اے تے دا چھڑے کہ میں کلیم ہاں او حبیب ہے فرمایا ہن کلیم تے حبیب تے فرق ہی دا چھڑے یار جاگ دے بیٹھے ہو رات آخری پہر پہر ہوتا ہے قبولیت دا وقت ہوتا اللہ پاک تہاڈی سارے دی حاضری قبول کرے تے ایک بار جاگ کے بولو سبحان اللہ ایک بار ہور بولو سبحان اللہ فرمایا سونے ربا ذرا کلیم تے حبیب چ فرق تے دا چھڑ ہن ذرا فرق سننا ہے رب فرمایا موسیٰ سن فرمایا کلیم ہوئی جڑا کوہ طور تے آوے جڑا کوہ طور تے آوے تے آ کے درخواست کرے
سونے ربا میں تینوں ویکھنا چاہنا وا فرمایا حبیب ہوے گا وہ جدے والے رب پیغام بھیجے گا فرمایا جدے والے رب پیغام بھیجے گا خوراک بھیجے گا سونیا اٹھ وضو کر خوراک تے پہ عرشاں تے آ اور رب تینوں کول بٹھا کے ویکھنا چاہنا فرمایا کلیم ہوئی وہ جڑا آپ درخواست کرے سونے تینوں ویکھنا چاہنا ہے فرمایا حبیب ہوے گا جے رب پیغام بھیجے گا سونے عرشاں تے آ رب تینوں کول بٹھا کے ویکھنا چاہنا فرمایا موسیٰ اے نہیں فرمایا اور فرق سن لا فرمایا کلیم ہوئی جڑا کوہ طور تے میری بارگاہ چ کلام کرنے واسطے آوے تے جُتی کوہ طور تو تھلے لا کے آوے فرمایا حبیب ہوے گا او جڑا عرش عظیم تے جاوے گا تے جوڑیا سمیت فرمایا کلیم ہوے گا اور جڑا کوہ طور تے آوے تے کپڑے جوڑے تھلے اتار کے آندا کہ رب نہ کلام کرن واسطے چلے فرمایا حبیب ہوے گا اور جڑا عرش عظیم تے جاوے گا تے جوڑیاں سمیت جاوے گا سمیت جاوے گا اور عرشاں دے اوتے جوڑیاں سمیت کوئی جاندا ہے نا جڑا اپنے گھر جاندا ہے بڑا نقطہ پیش کیتا پتہ نہیں کوئی بندیاں نے لگدا کئیاں دے اوتوں لنگ گئے لیکن کئیاں نوں سمجھ آ گیا تھلے محمد اُتے احمد تھلے محمد اُتے احمد اصل گھر اوے سرکار دا اے جو سنا کے پھر تو اس پاسے جو ہے ذرا سننا شعر سنا شاعر لکھیا وانا بھلے کھے آنا بشری دے وانا بھلے کھے آنا بشری دے شانن والیا جان لیا الف دے مکھ دے میم دا گنگ دے الف دے مکھ دے میم دا گنگ دے عاشق دے پہچان لیا الف دے مکھ دے ربا پانا بھلکھے آنا بشری دے آنا بشری دے بھلکھے نا سانو پا اے جاننے والے جان لیا الف دے مکھ دے میم دا گنگٹ فرمایا الف اللہ علیہ جتے مروڑی پا کے محمد فرمایا قبلی والے میں نہ دنیا چ نظر آنا ہی نہ میں قبر چ نظر آنا ہی نہ میں حشر چ نظر آنا ہی جن نے مینوں ویکھنا چہرہ مصطفیٰ ویکھ لے جن نے رب دا ہاتھ ویکھنا محمد دا ہاتھ ویکھ لے اور جن نے رب دا جسم ویکھنا محمد دا جسم ویکھ حضرت ابو ہریرہ بھی ایک دن آپ مدینے دیاں گلیاں دے وچ دیوانہ وار چلدے جا رہے تے کہندے جا رہے میں مدینے دیاں گلیاں چ رب نوں چلدیاں پھردیاں ویکھیا کہندے میں مدینے دیاں گلیاں چ رب ٹردا پھردا ویکھیا او نبی دے صحابیاں سنیا تے نبی دی بارگاہ چل گئے انہاں کہا ابو ہریرہ دیوانہ ہو گیا سرکار ارے پاگل ہو گیا دیوانہ ہو تے کہندا میں مدینے دیاں گلیاں چ رب ٹردا ویکھیا سرکار فرمایا او پاگل نہیں ہویا او صحیح آکھدا پیا فرمایا اونے مدینے دیاں گلیاں چ مینوں محمد نوں ٹردیاں ویکھیا جن نے سرکار نوں ویکھیا تے رب نوں ویکھ لیا فرمایا پانا بھلکھے آنا بشری دے فرمایا ایتھے محمد اوتھے احمد اور اپنے گھر اج بھی بندہ کوئی ہے تسی اپنے گھر سارا جدوں کوئی بندہ جائے گا کدی کوئی جُتی باہر لا کے گیا گھر اپنے کمریاں چ بھی جاوے جتھے بھی جاوے بندہ جُتی سمیت جاندا تے جدوں رب دے گھر جاندا جدوں رب دے گھر چ مسجد اللہ جاندے جے خانہ کعبہ جاندے جے جُتی لے کے اندر جا سکدے نہیں جا سکدے نہیں نہ جا سکدے پتہ لگا رب دے گھر جاؤ تے جُتی تسی باہر لا کے جاندے جے اپنے گھر جاؤ تے جُتی سمیت جاندے تے جدوں سرکار جوڑیا سمیت عرشاں تے گئے ہائے ہائے سرکار جوڑیا سمیت سرکار اپنے گھر گئے اور عرشاں دے گھر موٹی مثال دے کے تانوں اگے لے کے چلا
حضرات اتنا ایک تار نہیں اللہ نے فرمایا میں اپنے نبی دے نور نو اپنے نور چ جدا کیتا اور ان سرکار دی حدیث پاک فرمایا انا و علی من نور واحد، فرمایا میرے تے علی دے نور نو اللہ نے ایک نور چ پیدا فرمایا سرکار دی حدیث پاک فرمایا اللہ نے اپنے نور چ جدا کیتا سرکار دا نور ہن ایک تار ہے ہن اسی تسی بندے جے سرکار اپنی اصل حالت وچ اللہ دا نور ماڑا جے کوہ تور تے چلک پے جے موسیٰ تے پے جے تے کوہ تور سڑ کے سوا ہو جائے موسیٰ بے ہوش ہو جاوے تے اوہی نبی دا نور ہوے تے کیا نبی دے صحابی اگر نبی پاک اصل حالت چ زمین چ اتر آندے تے نبی دے یار کول بیٹھ سکدے اے کوئی نہیں بیٹھ سکدا اللہ نے آنا بشری کہ سرکار نو لباس بشریت پا کے بھیجیا ہے نور لیکن لباس بشریت پائی ایک تار ہے ਇਹਦੇ ਵਿੱਚ ਕਰੰਟ ਸਾਡੀ ਤੇ ਤੁਹਾਡੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵਾਸਤੇ ਬਿਜਲੀ ਵਾਲੇ ਦੇ ਉੱਤੇ ਪਲਾਸਟਿਕ ਦਾ ਖੋਲ ਚੜਾ ਛੱਡਿਆ ਕਿਉਂ ਚੜਾਇਆ ਜੇ ਨੰਗੀ ਹੁੰਦੀ ਤੇ ਹੱਥ ਲਾ ਕੇ ਅਸੀਂ ਉਸ ਕਰੰਟ ਦੇ ਮੁਤਹਮਲ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ ਨਹੀਂ ਨਾ ਹੋ ਸਕਦੇ ਇਹ ਸਾਡੀ ਸੇਫਟੀ ਵਾਸਤੇ ਇਹਨੂੰ ਫੜੀ ਫਿਰੀਏ ਯਾਰ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਕਰੰਟ ਨਹੀਂ ਪੈਂਦਾ فرمایا میں اپنے یار نو لباس بشریت پا کے اس تو کلیا کہ تسی یار دے کول بھی بیٹھ سکو یار دیاں گلاں بھی سن سکو میرے یار نال پیار بھی کر سکو جے سرکار اثر ہار چتر ہوندے رب کعبہ دی قسم اے پوری کائنات میرے نبی دے نور نو برداشت نہ کر سکے نبی دے نور برداشت نہ کر سکے نبی دا نور میں ہن ذرا نبی دی آل والے پاسے آنا چاہنا ایک دن مولا حسین گلی دے اندر کھیڑ دے پے چھوٹی جی عمر نبی دے یاراں نے نبی دی آل دا مقام کیویں دسے امام حسین کھیڑ دے پے ہن سرکار دی حدیث پاک علی دے چہرے نو ویکھنا بھی عبادت ہے علی دا ذکر بھی عبادت ہے علی دا ذکر بھی عبادت ہے ہن مولا حسین چھوٹی جی عمر ہے گلی چ کھیڑ دے پے نے سرکار تے عمر فاروق جڑا 22 لاکھ مربع میل تے حکومت کرنے والا ہے جے بارے میرے تے تیرے کریم آقا ارشاد فرمایا عمر اوے جے دل ویکھ کے شیطان بھی اپنا رستہ بدل لیتا ہے عمر او جوان حضرت عمر فاروق آئے سامنے مولا حسین گلی چ کھیڑ دے پے حضرت عمر فاروق آئے تے کنی دیر حسین دے چہرے ول ویکھ کے حسین دے چہرے دی زیارت کرتے رہے عمر ہوے داڑھی بھی چٹی ہوے بال بھی چٹے ہون عمر بھی بہت وڈی ہوے وقت دا حاکم ہوے خلیفہ ہوے 22 لاکھ مربع میل تے حکومت کرنے والا ہوے تے حسین بچہ ہوے نبی دی آل دا مقام کی خدا دی قسم مولا حسین آئے کھیڑ دے پے نے عمر پاک آئے آگے کتنی دیر حسین دے چہرے ول ویکھدے رہے چہرے ول ویکھن تو بعد قریب گئے حسین دا ننھا جہا ہاتھ پھڑیا تے بوسا لیا بوسا لے کے حسین نے چوک کے کندھیاں تے بٹھایا کیونکہ انہاں نوں پتہ سی حسین نوں کندھیاں تے بٹھانا انہاں دے نانے مصطفیٰ دی سنت ہے انہاں دے نانے مصطفیٰ دی سنت ہے آپ نے کندھیاں تے بٹھایا توجہ ہن میں نقشہ روایت بیان کر رہے ہیں روایت جدوں مولا حسین نوں کندھیاں تے اٹھایا نا حضرت عمر فاروق نے آپ دا قد بھی ماشاءاللہ جوان سی عمر فاروق ہن جڑا چھوٹا بچہ کو کندھیاں تے چکیا ہوے تے داڑھی شریف لمبی ہوے جدوں کو بندہ تیز سے ٹرے نا تے بچے دے قدم داڑھی نال وجدے داڑھی نال وجدے نے ہن عمر پاک دے کندھے نے اوتے حسین نوں چکیا ہے تے مولا عمر تیز سے ٹردے پے نے آپ تیز تے جڑ ٹرن تے حسین دا کدی سجا قدم داڑھی نال وجے کدی کھبا قدم داڑھی نال وجے جدوں آپ گلی دی نکڑ مڑے تے سامنے مولا علی پے ہوندے علی آئے قریب آگے فرمایا عمر تہاڈی عمر بھی بہت وڈی ہے داڑھی بھی چٹی ہے وال بھی چٹے نے فرمایا تسی چھوٹے جے بچے نوں کندھیاں تے بٹھایا اے دے قدم تہاڈی داڑھی نال وجدے پے نے تے تہاڈی داڑھی دی بے ادبی پئی ہوندی ہے خدا دی قسم عمر فاروق دیاں اکھاں چوں آنسو جملہ دین لگا اور کرنا عمر فاروق دیاں اکھاں چوں آنسو آ گئے فرمایا علی رب کعبہ دی قسم اے عمر فاروق دی داڑھی دا ایک ایک چٹا وال عمر فاروق دے سر دا ایک ایک چٹا وال حسین دے نانے مصطفیٰ دی جدی نہ صدقہ نلین دا صدقہ ہے فرمایا علی اے دے عمر فاروق دی داڑھی ہے رب کعبہ دی قسم حسین دے قدم نے اور جڑے عمر دے
دی داڑھی نال بھی لگدے ویکھے فرمایا حسین دے قدم تے او قدم نے یہ تے عمر فاروق دی داڑھی ہے لیکن حسین دے قدم او قدم نے او جڑے میں محمد دی داڑھی نال بھی لگدے ویکھے تے پھر مل کے کہہ لو خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے جڑا جڑا حسینی بیٹھا ہے وہی ہاتھ کھڑا کر کے میں مل کے پڑے گا مل کے کہنا خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے سجا ہاتھ چک لو ذرا آخری ٹائم ہے حضرات میں جلدی جلدی تقریر ختم کرنی ہے میں تینوں ایک گل ہور دا چھڈا حضرات میں تینوں ہاتھ چکن دا بار بار تاں کہنا وا اللہ نے اپنے پاک قرآن دے اندر ارشاد فرمایا کل قیامت دا دن ہوے گا نفسا نفسی دا عالم ہوے گا رب دی بارگاہ ہوے گی فرمایا تواڈے ہاتھ بھی گواہیاں دین گے تواڈیاں اکھاں بھی گواہیاں دین گیاں تواڈے کان بھی گواہیاں دین گے میں ہاتھ چکن دا بار بار تاں کہنا وا کل قیامت دا دن ہوے گا رب دی بارگاہ ہوے گی اور رب کعبہ دی قسم ہے او تواڈے ہاتھ گواہیاں دین گے سونیا ربا کسے پیڑے کام واسطے نہیں او تیرے حسین دے ذکر واسطے اڑدے رہے سونے ربا سے کسے پیڑے کام لے نہیں بلکہ تیرے حسین دے ذکر واسطے اڑتے رہے اور ذرا سجاد چوکے ذرا مل کے کہنے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے ہر قوم کہہ رہی ہمارا حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا سرکار ایک دن مسجد جو آپ نماز پڑھ کے نکلے کہ میرے نبی نے یار پیچھے پیچھے سرکار جو باہر نکلے نا مسجد نبی جو کہ چونک سے نا چھوٹے چھوٹے بچے کھیلتے پے سرکار گئے آپ نے نا چھوٹے چھوٹے بچے تھے آپ نے ایک چھوٹے جو بچے نے چکیا سرکار نے ایک چھوٹے جو بچے نے چکیا تو چک کے سینے نہ لایا کتنا خوش قسمت وہ بچہ ہوگا جنہوں کملی والے سینے لایا ہوگا سرکار نے چک کے سینے نہ لایا ادھر پیار کیتا محبت کیتی کر کے سرکار نے نیچے اتاریا تو سرکار ٹر پے پیچھے پیچھے میرے نبی دے یار ٹر پے ٹرے نے تے سرکار دے یار پوچھتے پے آندے کملی والے ایتھے تے بہت سارے بچے کھیڈدے پے تے کملی والے تو ایسے بچے نال کیوں پیار کیتا ہے ایسے بچے نال کیوں پیار کیتا ہے سرکار کا جواب سنو حضرات گرامی قدر میرے تے تیرے کریم کا جواب دیتا فرمایا میرے یارو ذرا کان کھول کے سن لو فرمایا ایک دن گلی وچ میرا حسین پیا جاندا ہے فرمایا اگے اگے میرا حسین پیا جاندا ہے فرمایا حسین دے پیچھے اے چھوٹا بچہ پیا جاندا ہے فرمایا بچے تو پیچھے میں محمد پیا جانا وا فرمایا بچے نوں نہیں پتا فرمایا حسین نوں نہیں پتا میرے پیچھے بچہ پیا ہوندا ہے فرمایا بچے نوں نہیں پتا میرے پیچھے محمد پے ہوندے نے سرکار نے فرمایا او میرے یارو اگے اگے میرا